کدوں تک دشمنیاں پھٹدا رہے گا، کدوں تک لڑائیاں کردا رہے گا؟ آجا کن کلمہ پڑھ لے۔ حضرت عمر کہندے نے محبوب جی دشمنیاں مک گئیاں نے، لڑائیاں مک گئیاں نے، ہن کلمہ پڑھا لو تے اپنے مریداں وچ شامل فرما لو۔ کلمہ پڑھا لو تے اپنے مریداں میں جو شامل فرما لو۔ حضرت عمر نے کلمہ پڑھے تے مسلمانہ نے نعرہ تکبیر بلند کیتا ہے۔ ہر صحابی راضی ہوئے، میرے پیغمبر دا ہر صحابی خوش ہوئے، ہر مومن خوش ہوئے۔ میں اکثر کہندا ہوں نا اس دور دے اندر عمر دے کلمہ پڑھن تے ہر صحابی راضی سی، آج ہر وہابی راضی ہے۔ انشاءاللہ اسی اپنی نسلاں نوں صحابہ دی نوکری سکھا کے جانی ہے۔ میرے سونے آقا دا غلامی عمر ہے، مرشد میرا تے امام عمر ہے، مرشد میرا تے امام عمر۔ و داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے، مکے وچ اس دن کفر وی رویا ہے۔ داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے، مکے وچ اس دن کفر وی رویا ہے۔ کفر نو پائی تو لگام عمر ہے، کفر۔ ایک باری محبت نال جملہ تسی 5-7 باری میرے نال رل کے پڑھو انشاءاللہ۔ آج بھی کفر واسطے عمر لگام ہے، کفر نو پائی تو لگام عمر ہے۔ اوے کسے دا ڈی این اے ٹیسٹ کرنا ہوئے نا، او دے سامنے حضرت عمر دا نام لے لو، اللہ دی قسمیں پتہ چل جائے گا۔ کفر نو پائی تو لگام عمر ہے، کفر نو پائی تو لگام عمر، کفر نو پائی تو لگام عمر، مرشد میرا تے امام عمر۔ اب آپ کے سامنے گفتگو فرماتے ہیں، خطاب فرماتے ہیں ہمارے معزز مہمان مقرر ذی شان خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم۔ او کما قال اللہ تعالی فی مقام آخر ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ جن روز دعا وچ منگیا آقا دی دعا دا ثمر آیا۔ جن روز دعا وچ منگیا آقا دی دعا دا ثمر آیا۔ جن روز دعا
وچ منگیا آقا دی دعا دا سمرے آیا ہویا کفر دل رضا داریے ہویا کفر دل رضا داریے نعرہ تکبیر عمر آیا جن روز دعاواں وچ منگیا آقا دی دعا دا سمرے آیا جتے سائے تو شیطان ڈرے جتے سائے تو شیطان ڈرے جدا نا سن کے بے ایمان جلے جتے سائے تو شیطان ڈرے جدا نا سن کے بے ایمان جلے او عمر دماد ہے دردا او عمر دماد ہے دردا جڑا کفر دی توڑ کمر آیا جڑا کفر دی توڑ کمر آیا جنوں روز دعاواں وچ منگیا آقا دی دعا دا سمر آیا ہویا کفر دل رضا داریے نعرہ تکبیر عمر آیا نعرہ تکبیر عمر آیا کٹھے بکیریاں تے شیر چرن ادروب تو شاہ کسرا ڈرنے کٹھے بکیریاں تے شیر چرنے ادروب تو شاہ کسرا ڈرنے پھٹے کپڑے بسے در پتے آندہ پھٹ کپڑے بسے در پتے آندہ سونا سادگی دا پہ کرے آیا سونا سادگی دا پہ کرے آیا جن روز دعاواں وچ منگیا آقا دی دعا دا سمرے آیا ہویا کفر دل رضا داریے نعرہ تکبیر عمر آیا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو مغرب دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین ساڈا ساریاں دا مل بیٹھنا احباب دا اس درس قرآن دا اہتمام انتظام فرمانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے اسلامی سال دا پہلا دن ہے جدا نام اسلامی سال دے پہلے مہینے دا پہلا دن ہے اور اس مہینے دے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا شہر اللہ المحرم یہ اللہ دا مہینہ ہے ویسے مہینے سارے ہی اللہ دے لیکن کسے نو کسے چیز نال خاص کر کے او دی اہمیت نو بڑھا دیتا جاندہ ہے اور یہ مہینہ ان مہینیاں دے اندر شامل ہے جدوں دا زمین و آسمان دا نظام بڑھے ہیں جڑے اللہ تعالیٰ نے 4 حرمت والے مہینے بنائے انہاں مہینیاں دے اندر محرم الحرام بھی اسی طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ بیان کر دیں کہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام رمضان تو بعد اس مہینے دے اندر زیادہ روزے رکھنے پسند کرتے سن اور اسی طرح اس مہینے دے 10ویں دن
جنہوں 10 محرم کیا جاندہ ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اس دن دا روزہ رکھ دے اللہ تعالی ایک سال دے گناہاں نوں معاف کر دیندا. اور آپ نے فرمایا آپ ساری زندگی ادھر روزہ رکھتے رہے اور آخری نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دا جو سال آپ نے روزہ رکھیا، فرمایا آئندہ سال اسی 9ویں دا بھی روزہ رکھاں گے. اسی طرح یہ 10ویں محرم والے دن اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دی قوم نو فرعون تو نجات عطا فرمائی. بڑی فضیلت والا مہینہ ہے اور اس مہینے دے اندر 2 بڑے واقعات رونما ہوئے. 27 ذوالحج نو سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر زخمی ہوئے اور 1 محرم الحرام نو حضرت فاروق اعظم دی شہادت ہوئی. اور 10 محرم الحرام نواسہ رسول جگر گوشہ بطول جنتی جوانہ دے سردار اور ہر مومن دے دل دی بہار سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور انہاں دے اہل خانہ اور انہاں دے محبین جنہاں نوں بڑے دردناک انداز نال کربلا دے میدان دے اندر شہید کر دیتا گیا. کئی لوگ سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی محبت دے اندر اصحاب محمد دے بارے اچھے نظریات نہیں رکھتے اور کئی ایسے بد نصیبی ہونگے جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نال پیار کردے نے لیکن اہل بیت نال انہاں دی عقیدت اچھی نہیں. ایک بات ذہن نشین رکھنا، جس دل دے اندر اصحاب محمد دا بغض ہے وہ بھی بندہ بے ایمان ہے تے جدے دل دے اندر نبی پاک دے اہل بیت دا بغض ہے او دے نال وڈا بے ایمان کوئی نہیں. مسلمان مومن بندے دا دل اصحاب محمد نال بھریا ہونا چاہیے. اہل بیت دی محبت ہر مومن دے دل دے اندر بھری ہونی چاہیے. اور ایک بات یاد رکھنا، کئی ساتھیاں دی غلط فہمی ہے دور کرنا چاہنا. جی میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے اہل بیت دی محبت دا حکم دیتا ہے، ایویں نبی پاک نے اپنے اصحاب دے احترام دا حکم دیتا ہے. جی میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے اہل بیت نال محبت دا اظہار کیتا ہے، ایویں نبی پاک نے مختلف مقامات تے اپنے اصحاب نال بھی محبت دا اظہار کیتا ہے. حضرات دین اسلام نو سمجھن واسطے، دین اسلام نو سیکھن واسطے، دین اسلام تے عمل کرن واسطے اصحاب محمد اور اہل بیت دی محبت ضروری ہے. اگر دل دے اندر نبی پاک دے اصحاب دی محبت نہ ہوئے تو دین سمجھ آ سکدا، کیونکہ درمیان دے اندر واسطہ دین پہنچان واسطے ساڈے واسطے واسطہ کیے بولو کوئی روایت بیان کیتی جاندی ہے تے گل کتوں شروع ہوندی ہے؟ صحابہ تو. میں نے ایک بات یاد آئی، مثال دے کے سمجھاواں، ہو سکتا ہے گل سمجھ دے اندر آ جائے. مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ تعالی، دعا کرو جتھے بزرگ لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے. اللہ تعالیٰ نے اکھاں دی بینائی نہیں سی دیتی لیکن دل بڑا روشن سی، دل بڑا روشن سی. اللہ تعالیٰ نے حدیث دا علم دیتا، حدیث دے حافظ سن. ایک دن نا شگرد کٹھے ہوئے کہنے لگے استادی دا علم تے چیک کریے، انہاں دا حافظہ تے چیک کریے. شیخ صاحب اپنی مسند تے بیٹھے نے، حدیث پاک شاگرداں پڑھنی شروع کر دیتی تے پڑھدیاں ایک روایت پڑھی جدی راویہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا اس حدیث نو بیان کرن والیاں اما عائشہ
لیکن شاگرداں ساریاں آپس دے اندر اتفاق کیتا سی کہ استاد جی نو چیک کرنا ہے، علم چیک کرنا ہے، ہفتہ چیک کرنا ہے۔ انہاں اما عائشہ تے بجائے اوتھے لفظ ان ام سلمہ، ان عائشہ تے بجائے ان ام سلمہ، حضرت ام سلمہ دا نام لے دیتا۔ شیخ صاحب فرمان لگے بیٹا یہ روایت حضرت ماں جی ام سلمہ تو نہیں، اما جی حضرت عائشہ تو رضی اللہ تعالی عنہا۔ سارے شاگرداں رائے کیتی سی، کہنے لگے جی نہیں حضرت ام سلمہ تو ہے، فرماندے نے نا اما عائشہ تو ہے۔ شاگرد کہنے لگے جی نہیں حضرت ام سلمہ تو ہے، فرماندے نے پھر کتاب بند کر دیو، آج تو بعد میں حدیث نہیں پڑھانی۔ تے اٹھے نے جا کے اللہ دے سامنے 2 نماز رکھتاں پڑھیاں، نماز دیاں دعا کیتی، اللہ سونیا پہلے اکھاں دی بینائی لئی سی، ہن حافظہ بھی لے لئی، اے دعا کر کے نا تے سو گئے۔ خواب دے اندر اماں جی عائشہ آئیاں رضی اللہ تعالی عنہا، فرمان لگیاں بیٹا اٹھ جا کے حدیث دا درس دے۔ وہ جڑی روایت سی او ام سلمہ تو نہیں سی بلکہ میرے تو سی۔ اللہ اکبر اللہ، اے نبی پاک دی حدیث دا علم حاصل کرن واسطے، دین حاصل کرن واسطے صحابہ دا احترام ضروری ہے، صحابہ تے ایمان ضروری ہے۔ اگر صحابہ کسے ایک صحابی دے بارے ساڑھے دل کے اندر شک آئے گا، انہیں جڑی حدیث بیان کیتی ہے اس حدیث تے شک آئے گا، پھر دین دے اندر ایمان دے اندر کمی آئے گی۔ اس واسطے ساڑھا ایمان ہے، ساڑھا دین بھی سچا، اصحاب محمد بھی گج کے بولو دین بھی سچا، نبی پاک دے یار بھی سچے۔ اور اللہ تعالیٰ نے قرآن پاک دی سورہ انفال دی آیت نمبر 74 دے اندر صحابہ دیاں انصار مہاجر دیاں خوبیاں بیان کر کے فرمایا اولئک ہم المؤمنون حقا، صحابہ جتنے بھی سن سارے سچے مومن سن۔ ان نبی پاک دے اصحاب نظروں سونے تے پیارے صحابی سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت اور شہادت دے وارن چند گزارشات کرنا چاہوں گا، دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت مطابق میں نے حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم۔ فرمایا بے شک وہ لوگ جڑے اللہ دے رسول تو اپنی آواز نو پست رکھ دینے، نیوی رکھ دینے، اج کو نبی پاک نے صلاۃ و سلام دا اپنی جان تو ود کے احترام کر دینے، عزت کر دینے، آپ دے سامنے اپنی آوازاں پست رکھ دینے۔ اللہ فرماندے نے اے او خوش نصیب لوگ نے، او خوش نصیب لوگ نے۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبکم للتقوی۔ فرمایا میرے پیغمبر دا احترام کرن والے، میرے پیغمبر دی ذات تو اپنی آواز نو نیوی کر لین والے، میرے پیغمبر دی ذات تو اپنی آواز پست کر لین والے، فرمایا ایسے خوش نصیب نے، انہاں دے دلاں دے امتحان میں رب نے لے آئے۔ اللہ جی گل کیے عثمان ٹون دے رہن والے فیصلہ آبادی سوال کر دینے، انہاں دے دلاں دے امتحان کیوں لے آؤ؟ اللہ ہتھاں دا کیوں نہیں امتحان لے آؤ؟ پیر
پیراں دا کیوں نہیں امتحان لیا میرے اللہ سر دا کیوں نہیں امتحان لیا مالکہ دل دا کیوں امتحان لیا ہے فرمایا کائنات دے لوگوں میرے نبی دے یاران دے ہاتھ لوگاں نے ویکھے میرے نبی دے یاران دا سر لوگاں نے ویکھے آؤ میرے نبی دے یاران دے پیر تے قدم لوگاں نے ویکھے یعنی ظاہر میرے پیغمبر دا لوگاں نے ویکھے آؤ نبی پاک دے یاران دیاں نمازاں لوگاں نے ویکھی آؤ میرے پیغمبر دے یاران دا جہاد لوگاں نے ویکھے آؤ میرے پیغمبر دے یاران دیاں تلاوتاں سخاوتاں تے عبادتاں لوگاں نے ویکھی آؤ دل نہیں سی لوگاں نے ویکھے تے دل میں ہی ویکھ سکنا اور کوئی ویکھ سکتا اللہ فرماندے نے میرے تو علاوہ دلاں نو کوئی نہیں جے جاندا اللہ فرماندے نے میں دلاں تے امتحان اس واسطے لیے تاکہ 1400 سال بعد اٹھ کے کوئی اصحاب محمد دے دل دے بارے گل نہ کر دے فرمایا سونےو میں تواڈے یاراں دے دلاں تے امتحان لیے قلوبکم للتقوی فرمایا سی انہاں دے دلاں نو جانیے انہاں دے دلاں دے اندر بس اپنا ڈر ویکھیے انہاں دے دل ویکھے نے تے مان نال بھرے ہوئے ویکھے نے ولکن اللہ خبب الیکم الایمان وزینہ فی قلوبکم اولئک کتب فی قلوبکم الایمان لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبکم فرمایا انہاں دے دل پاک تے صاف تے ستھرے نے انہاں دے دل فرمایا ایگو وجہ لہم مغفرتم و اجر عظیم دنیا تے رہندے نہ کو غلطی ہو گئی ہے کو کمی کوتاہی ہو گئی ہے میں انہاں نو معاف بھی کر دیتے تے اجر عظیم دا وعدہ بھی کر لیے بخاری پاک دی روایت ہے جدوں نبی پاک تے سینہ پاک تے قرآن پاک دی آیت نازل ہوئی ہے میرے پیغمبر نے صحابہ نو پڑھ کے سنا دیتی ہے اس تو بعد حضرت عمر میرے پیغمبر ایڈی آستہ گل کریا کر دے سن کہ آپ نو پوچھنا پیندا سی عمر کی آنکھیں آئی عمر کی آئی اتنی آستہ میرے پیغمبر گل کریا کر دے کائنات دے لوگوں کون فاروق اعظم رضی اللہ عنہ اللہ دی قسم میں اکثر کہندا ہوں فاروق اعظم او عظیم ہستی ہے جس معیار نال وی ویکھیے حضرت فاروق اعظم اس معیار تے پورے اتر دے نظر آندے نے حضرت عمر رضی اللہ تعالی ہر معیار نال اعلی نظر آندے نے بندہ کسی بندے نو چیک کر دے اونوں پرکھنا چاہندے او دا اسلام ویندے اسلام کیویں دے آو حضرت عمر دا اسلام ویکھیے میرے تواڈے پیر عمر شاہ جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹھلے ٹھلے بول دیو گرمی تھانوں لگ دیے تے مینوں ہی لگ دیے تیرا جناب گرمی چھڈو اللہ دے نال رجوع کرو تے محبت نال درود پاک پڑھو تواڈے سینے ٹھنڈے ہون رحمت کائنات جناب محمد ماشاءاللہ ادھے کو بول پہ ہو سارے بولو کلیجہ ٹھنڈا ہوئے اللہ دی قسم میرا ایمان درود پاک پڑھیا سینے ٹھنڈ پہ جاندی ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیے ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیے ضرور دس گئے کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا زندگی دا فہم تے شعور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے ہر گل دسی سونے کھول کھول کے مٹھی جی زبان وچوں بول بول کے
ہر گل دسی سونے کھول کھول کے مٹھی جئی زبان وچوں بول بول کے مٹھڑی زبان وچوں بول بول کے اور جیون دا گھر ایک اصول دس گئے ہر گل کھول کے حضور دس گئے نبی پاک نے صلوات و سلام دی ذات گرامی میرے پیغمبر صلوات و سلام دے عمر دا اسلام منگیا ادھر ویکھیا ڈے اللہ دی قسم میرا ایمان ہے جتنی بھی صحابہ دی تعداد 1,44,000 یا 1.5 لاکھ ہر صحابی عظمت والا میرے پیغمبر دا قاری یار جنتی نبی پاک دا ہر صحابی شان والا ایک بار دا محبت اظہار کرو ہر صحابی نبی بولو ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی عظمت والا لیکن نبی پاک دے جتنے صحابہ نے آپ چل کے آئے نے جدوں عمر دیاں واریاں یا عمر آیا نہیں بلکہ عمر نو میرے پیغمبر نے اللہ کو مانگ کے لے آئے رحمت کائنات نے صلوات و سلام نے اللہ دے سامنے ہاتھ چکے نے تے آپ دعا کر دے نے اللہم اعز الاسلام و عمر بن الخطاب اللہ اسلام نو عزت چاہی دیئے میرے اللہ اسلام نو وقار چاہی دائے اے میرے مالک دی اسلام نو بلندیاں دینیاں نے تے عمر دے دے اللہ اسلام دی عزت واسطے عمر دے دے اللہ اسلام دی طاقت واسطے عمر دے دے تے دوسری حدیث دے الفاظ میرے پیغمبر فرماندے نے اللہ اے نہ دوواں بندیاں چو جڑا بندہ تینوں پسند ہے مالکا او دے دے اللہ ابو جال تینوں چنگا لگ دے دیوں میں نو دے دے جو عمر بن خطاب چنگا لگ دے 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 میں کہنا کائنات دے لوگو عمر صرف مراد نبی نہیں بن کے آیا بلکہ نبی پاک دی مراد بھی بن کے آئے نے رب دا انتخاب بھی بن کے آئے نے اللہ کو اکبر عمر صرف میرے پیغمبر دی مراد ہی نہیں بنے بلکہ رب دے انتخاب بن کے آئے نے سیدنا حضرت عمر دے اسلام لے آن دا واقعہ 3 واقعات اس طریقے اسلام دے اندر موجود نے لیکن میں ڈیٹیل دے اندر نہیں جانا چاہتا صحیح سنم دے ایک بات سناواں میرے پیغمبر دار ارقم دے اندر بیٹھے ہوئے نے اللہ کو اکبر چند صحابہ نے کلمہ پڑھیا ہے غریب صحابہ ماڑے ماڑے کمزور صحابہ نے کلمہ پڑھے ایویں تھوڑے دن ہوئے نے حضرت امیر خمدہ رضی اللہ عنہ مسلمان ہوئے نے میرے پیغمبر دار ارقم دے اندر ادھر سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ عنہ چل دے آئے نبی پاک نے صلوات و سلام نے آندیا ویکھیا حضرت امیر خمدہ نے آندیا ویکھیا کہندے نے سونے عمر آ رہے ہیں تے ہاتھ دے اندر تلوار پکڑی ہے میرے پیغمبر فرماندے نے او چچا جی عمر آ نہیں رہا عمر نو لب کنو مانگ کے لے آئے حضرت عمر کہندے نے حضرت امیر خمدہ کہندے نے سونیو اگر عمر چنگی عراب دے نال آ رہی ہے تو دے استقبال ہوئے گا اگر عراب دا برا ہے تے عمر دی تلوار نال دی گردن اڑا دیتی جائے گی حضرت عمر کے بڑے نے میرے پیغمبر بھی اٹھے نے رحمت کائنات تے اٹھ کے حضرت عمر دے سینے تے اپنا ہاتھ نبوت والا مارے آپ فرماتے ہیں عمر یار کدوں تک لڑتا رہے گا کدوں تک دشمنیاں پھٹتا رہے گا کدوں تک لڑائیاں کرتا رہے گا آجا کن کلمہ پڑھ لے حضرت عمر کہتے ہیں محبوب جی دشمنیاں مک گئیاں نے لڑائیاں مک گئیاں نے اور کلمہ پڑھا لو تے اپنے مریداں وچ شامل فرما لو کلمہ پڑھا لو تے اپنے مریداں میں جو شامل فرما لو حضرت عمر نے کلمہ پڑھے تے مسلمانہ نے نعرہ تکبیر بلند کیتا ہے ہر صحابی راضی ہوئے میرے پیغمبر دا ہر صحابی خوش ہوئے ہر مومن خوش ہوئے میں اکثر کہندا ہوں اس دور دے اندر عمر دے کلمہ پڑھن تے ہر صحابی راضی سی آج ہر وہابی راضی ہے
اس دور دے اندر ہر صحابی راضی سی، اج ہر وہابی راضی ہے، ہر وہابی راضی ہے، ہر سنی راضی ہے حضرت عمر دے کلمہ پڑھن دے۔ اس دن بھی کفر نو تکلیف سی عمر دے اسلام دی، تے اج بھی تکلیف عمر دے اسلام دی کنوں ہے؟ کفر نو اللہ اکبر۔ تھوڑی دیر گزری نبی پاک نماز پڑھ لگے نے، عمر فرماندے نے سونےو کی کر لگے؟ عمر نماز پڑھ لگے ہاں سونےو ایتھے نماز پڑھنی ہے، عمر ساڈی تداب ہونی ہے، ایتھے ہی نماز پڑھنی ہے۔ حضرت عمر کہندے نے سونےو اج نماز ہوئے گی تے بیت اللہ دے اندر ہوئے گی۔ اللہ دی قسم ہے، نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی حضرت ابن مسعود بیان کردے نے، عمر نے جدو کلمہ پڑھے اسلام کمزور سی، مسلمان کمزور سی، عمر دھیان نال اللہ نے اسلام نو طاقتور کر دیتا ہے، مسلمانوں نے عزت عطا کر دیتی ہے۔ تے حضرت عبداللہ بن عباس فرماندے نے عمر دھیان تو پہلا مسلمان کعبے دے اندر نہیں سی جا سکتے، عمر نے کلمہ پڑھے تے مسلمان بیت اللہ دے اندر جا کے نماز پڑھی ہے۔ میرے پیغمبر نو حضرت عمر کہندے نے سونےو اج نماز ہوئے گی تے بیت اللہ دے اندر ہوئے گی، اج نماز پڑھاں گے تے بیت اللہ دے اندر پڑھاں گے۔ اللہ اکبر۔ اللہ تے شاعر تڑپیا بڑا سونا ترجمہ کیتا، عمر آئے نے تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا۔ اور جنو حضرت فاروق اعظم دے آن دی خوشی ہے کھچ کے کو سبحان اللہ، انجنی ذرا سینے دا زور لا کے تمہیں آچو کے کو سبحان اللہ۔ تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ وہ آیا گئے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ پہلے سا نہیں لگتا، نہ کرو شک اداؤں پر۔ خدا سے میں نے مانگا تھا، خدا سے میں نے مانگا تھا، خدا کا انتخاب آیا۔ عمر ابن خطاب آیا، تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ میرا دل کردا تہاڈا بھی تھوڑا جا گیسا پوے، رب محبت نال مل کے پڑھو نا، تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ پڑھیں گے آج کعبہ میں پروکے جس کی طاقت ہو، میرے اسلام لانے کا ہے کیا فائدہ، کو چھپ کر پھر عبادت ہو۔ اڑا دوں گا میں سارے اسے کا، اڑا دوں گا میں سارے اسے کا، کفر کا جو نواب آیا۔ عمر ابن خطاب آیا، تمہیں یار ویسے میں رانا سیف اللہ توحیدی صاحب اللہ نے دی زندگی دراز فرمائے، حضرت بٹ صاحب دی زندگی اللہ دراز فرمائے۔ شیخ میں من گیا تانوں، تسی انہاں دے دل دے اندر صحابہ دی محبت بھر دتی ہے۔ اللہ اکبر۔ تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ جیڈا بڑا جملہ ہے اڑے تڑپ کے محبت نال سبحان اللہ کہنا جے۔ شجاعوں کا شجاع آیا،
شجاعت نے سلامی دی فحاشی پہ زوال آیا شرافت نے سلامی دی شجاعوں کا شجاع شجاعت نے سلامی دی فحاشی پہ زوال آیا شرافت نے سلامی دی جبر ٹوٹا مٹی ظلمت جبر ٹوٹا مٹی ظلمت عدل کا آفتاب آیا عمر ابن خطاب آیا اتنا پیارا اسلام میرے عمر دا عمر نو میرے پیغمبر نے مانگ کے لیا عمر دے اسلام دی وجہ کر کے اسلام نو عزت ملی ہے اللہ میں اکثر کہندا ہوں مینوں عزت ملی تے اسلام دی وجہ کر کے حضرت بٹ شام نو عزت ملی تے اسلام دی وجہ کر کے کسے شیخ الحدیث نو عزت ملی تے اسلام دی وجہ کر کے کسے بڑے بڑے جناب عالم دین تے بڑے بڑے محدثاں نو عزت ملی تے اسلام دی وجہ کر کے لیکن صدقے جمع عمر عظیم ہستیاں جنہ دے آن دی وجہ کر کے اللہ نے اسلام نو عزت دے چھڈی ہے اللہ اکبر اسلام دی عزت بن کے آیا عمر اسلام دا وقار بن کے آیا عمر اسلام دی قوت بن کے آیا عمر اسلام دی طاقت بن کے آیا عمر اسلام دا جھنڈا لہران واسطے آیا عمر مسلماناں نو کعبے وچ نماز پڑھان واسطے آیا عمر اللہ اکبر یہ تے اسلام دی گل ہے چلو ہن دین دی گل کریے حضرت عمر دا دین کیسا ہے میرے پیغمبر فرماندے نے میں ایک رات خواب ویکھیے تے نبیاں دی خواب عام نہیں ہویا کر دی اللہ دی طرفوں وحی ہویا کر دی آپ فرماندے نے میں خواب ویکھی تے خواب دے اندر مینوں کچھ لوگ کھائے گئے کسے دی قمیض دے سینے تک ہے کسے دی قمیض دے نلوی اونچی ہے تے میرے سامنے عمر وکھائے گئے میں ویکھیا عمر نے ایڈی لمبی قمیض پہنی ہے عمر چلدا جاندا ہے تے دی قمیض زمین تے لگ دی جاندی ہے صحابہ کہندے نے سونے اس خواب دی کی تعبیر ہے میرے پیغمبر فرماندے نے اے دے تو مراد میرے عمر دا دین ہے اے دے تو مراد میرے عمر دا دین ہے تے اے دا معنی کی ہے دین دا معنی میرے پیغمبر نے تعبیر کی تھی حضرت عمر دا دین فرمایا کائنات دے لوگوں سمجھا دیتا قیامت تک آن والے لوگاں نو سر تے واڑا تو لے کے پیر دے ناخنا تن تک تانوں عمر پورے دا پورا دین دے اندر نظر آئے گا اللہ اکبر انج کہہ لو عمر دین دی چادر دے اندر ٹکیا ہویا عمر دین دی قمیض دے اندر چھپیا ہویا سارے دا سارا عمر دین دے اندر اسلام ویکھاں تے عمر دا اللہ دین ویکھاں تے عمر دا اللہ تے ایمان ویکھاں تے عمر دا اللہ میرے پیغمبر ایک دن جناب مدینے دے بازار دے اندر نے عبداللہ بن شام رضی اللہ عنہ کو بیان کر دے نے صحیح مسلم دی روایت ہے اے نبی پاک مدینے دے بازار دے اندر رحمت کائنات دے ہاتھ دے اندر حضرت عمر دا خط ہے کائنات دے لوگو میں کہنا اج بازار دے اندر بندہ کسے شیخ الحدیث دے ہاتھ دے اندر ہاتھ دے دے او دا ایمان حرارت دے اندر آ جاندا ہے تے عمر دا خط میرے پیغمبر دے ہاتھ دے اندر ہے عمر کہندے نے سونیو میں تواڈے نال بڑی محبت کرنا تواڈے نال بڑا پیار کرنا سونیو میرے دل دے اندر تواڈی بڑی محبت ہے عمر کتنی کو محبت ہے سونیو تواڈے نال محبت کرنا سارے جہان تو ود کے کرنا اپنے بیوی بچیاں تو ود کے کرنا وا اپنے بھیڑاں بھراواں تو ود کے کرنا وا اپنے رشتے داراں تے سجن یاراں تو ود کے کرنا وا سونیو ساری کائنات نال ود کے تواڈے نال پیار کرنا بس اپنی جان تو ود کے تواڈے نال محبت نہیں کردا میرے پیغمبر فرماتے ہیں عمر والذی نفسی بیدی مینوں قسم اس رب دی جدے ہاتھ دے اندر محمد دی جان انی دیر تک تو کامل ایمان والا نہیں ہو سکدا جنی
جنی دیر تک سارے جان تو ود کے حتیٰ کہ اپنی جان تو ود کے میرے نال پیار نہیں کر لیندا تے میرے پیغمبر دے عمر اوتھے ہی کھڑے نبی پاک دے ہاتھ دے اندر ہاتھی ہے اے نہیں کیا سونیا ترا مینوں چھڈیا جے میں گھر بیوی نال مشورہ کر آواں میری جان دا مسئلہ ہے گھر بچیاں نال مشورہ کر آواں میری جان دا مسئلہ ہے نا نا نبی پاک دے ہاتھ دے اندر ہاتھ ہے اوتھے ہی کھڑے کہندے نے سونیو اج تو بعد سارے جان تو ود کے بھی تواڈے نال پیار کراں گا اپنی جان تو ود کے بھی تواڈے نال پیار کراں گا تے میرے پیغمبر نے لب کھولے رحمت کائنات دے موتی رولے آپ فرماتے ہیں اللہ نا یا عمر اللہ نا یا عمر عمر ہن ایمان دا مدہ آئے ہن محبت دا مدہ آئے عمر دا اسلام ویکھاں تے میاری نظر آندے عمر دا دین ویکھاں تے میاری نظر آندے عمر دا ایمان ویکھاں تے میاری نظر آندے اللہ اکبر ہن چوتھی گل بندہ جدوں کسے بندے نو پرکھ دے تے دا علم چیک کر دے ادھے کوئی علم کیویں دے ادھر ویکھیا جے اللہ دی قسم عمر دا علم ہی معیاری ہے حضرت قاری شیخ اللہ توحیدی صاحب جس مدرسے دے اندر پڑھے نے جس شیخ الحدیث صاحب کول پڑھے نے اے اپنی سند بیان کر لگیا فخر محسوس کر دے نے میں فلاں شیخ صاحب کولوں سند لئیے کوئی عالم دین اپنی سند بیان کر لگیا فخر محسوس کر دے میں جناب حضرت شیخ عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ کولوں درس حدیث لے آئے وہی کہندے میں مولانا عبد المنان نور پوری رحمت اللہ علیہ انہاں کولوں درس حدیث لے آئے وہی کہندے میں مولانا عبد المنان وزیر آبادی کولوں درس حدیث اپنی سند بیان کر لگیاں فخر محسوس کر دینے لیکن عمر دا علم ویکھنا نبی پاک فرماندے نے خواب دے اندر اینج کر کے مینوں دودھ دا پیالہ پیش کیتا گیا ہے اللہ میں پی آئے تے اپنے پین تو بعد وہ دودھ والا پیالہ میں عمر نو دے دیتا ہے وہ دودھ والا پیالہ میں عمر نو دے چھڑے صحابہ کہندے نے سونیو اس خواب دی تعبیر کی ہے نبی پاک فرماندے نے اے دے تو مراد میرے عمر دا علم ہے اے دے تو مراد میرے عمر دا اے دے تو مراد میرے عمر دا علم اللہ اکبر عمر جس معیار نال وی چیک کرے گا تینوں ہر معیار تے پورا اتردا نظر آئے گا اللہ اکبر ایویں نہیں ہے طالب علم عمر دے نغمے پڑھدا پھردا عمر دے ترانے پڑھدا پھردا او میرے سونے آقا دا غلام عمر اچھی کو سبحان اللہ الحمدللہ اے جملے پوری دنیا تے وائرل ہو رہے نے پوری دنیا تے سنے جا رہے نے اور کائنات دے لوگاں واسطے پیغام اہل حدیث دا اہل توحید دا میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر جنہ امام منیا کھچ کے کو سبحان اللہ میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر مرشد میرا تے امام عمر وہ دساں کی میں عمر دی کڈی اچھی شان عمر دے نام تو تے کمبدا شیطان دساں کی میں عمر دی کڈی اچھی شان عمر دے نام تو تے کمبدا شیطان کفر تے بھاری سونا نام عمر مرشد میرا تے امام عمر ادھر ویکھیا جے بڑا کمال دا جملہ عمر تے سوسرے نبیاں تے نبی دا عمر دماد سونے علی دا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ قرآن نعرہ مصطفیٰ نعرہ صحابہ نعرہ عمر فاروق نعرہ تکبیر عمر تے سوسرے نبیاں تے نبی دا عمر دماد سونے علی دا عمر دماد سونے علی دا عرفت اللہ پایا شان عمر
مرشد میرا تے امام عمر پڑھو پڑھو مت کرو مرشد میرا تے امام عمر انشاءاللہ اسی اپنی نسلاں نوں صحابہ دی نوکری سکھا کے جانی ہے میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر مرشد میرا تے امام عمر و داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے مکے وچ اس دن کفر وی رویا ہے داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے مکے وچ اس دن کفر وی رویا ہے کفر نو پائی تو لگام عمر ہے کفر ایک باری محبت نال جملہ تسی 5-7 باری میرے نال رل کے پڑھو انشاءاللہ آج بھی کفر واسطے عمر لگام ہے کفر نو پائی تو لگام عمر ہے اوے کسے دا ڈی این اے ٹیسٹ کرنا ہوئے نا او دے سامنے حضرت عمر دا نام لے لو اللہ دی قسم پتہ چل جائے گا کفر نو پائی تو لگام عمر کفر نو پائی تو لگام عمر کفر نو پائی تو لگام عمر مرشد میرا تے امام عمر صدقے جاواں قربان اے تے حضرت عمر دا علم ہے نا اللہ اکبر جدوں بندہ بندے نو پرکھ لیندا نا 4-5 چیزاں پہلے نمبر تے اسلام پھر دین ایمان پھر علم تے پھر بندہ اس بندے دا عقیدہ چیک کر دے جویں دا عقیدہ ہوئے بندہ اوویں دا ہو جاندا ہے اللہ اکبر قاری سیف اللہ توحیدی صاحب کولے لوگ آندے نے دیگر علماء کول آندے نے انہاں کولے بہندے نے پرکھدے نے علم سنندے نے پھر چیک کردے نے اے دا جناب عقیدہ کی ہے جویں دا عقیدہ مطلب اگر اچھا عقیدہ ہوئے قرآن و سنت والا نبی پاک والا تے بندے پاویں وہابی ہوئے دیوبندی ہوئے بریلوی کہندا جی پاویں کسے بھی مسلک نال تعلق ہے اے دا عقیدہ چنگا ہے اے دا عقیدہ چنگا کیونکہ گل مکنی عقیدے تے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے عمر دا عقیدہ کیا گئے کیا عقیدہ گئے میرے عمر دا کیا عقیدہ گئے میرے عمر دا بخاری پاک دے اندر بات موجود ہے ایک دن سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ بیت اللہ دا طواف کر رہے نے بیت اللہ دا طواف کر رہے نے طواف کر دیاں این کر کے حجر اسود تے آ گئے نے اپنے تمہیں ہاتھ رکھ لینے حضرت اسود نوں بوتا دین لگے نے ویکھیا جے حضرت عمر نے تمہیں گلاں سمجھا دتیاں نے عقیدت دا ول بھی دس دتا ہے عقیدہ بھی دس دتا ہے اللہ اکبر حضرت عمر فرماندے نے اوے حضرت اسود گل سن نہ تو نفع دا مالک ہے نہ تو نقصان دا مالک ہے اوے پتھرا جنت دے اندر آن والیا میں جاننا ہوں تو ایک پتھر ہے اللہ اکبر حضرت اسود ایک پتھر ہے تے جنت دے اندر آئے نبی پاک فرماندے نے دا رنگ سفید سی لوگاں دے گناہاں دی وجہ کر کے دا رنگ کالا ہو گیا حضرت عمر فرماندے نے حضرت اسود گل سن تو نفع دا مالک بھی نہیں نقصان دا مالک بھی نہیں میں تینوں چومن لگا وا میں تینوں بوسا دین لگا اس واسطے نہیں کہ تو نفع نقصان دا مالک ہے میں اس واسطے تینوں بوسا دیندا پیا میں اپنے محمد پاک نوں تینوں چوم دیا ویکھیا اے اللہ اکبر حضرت عمر نے اپنا عقیدہ بھی سمجھا دیتا تے عقیدت بھی دس دیتی عقیدہ کی ہے حضرت عمر دسنا چاہتے نے پتھر پاویں کوئی بھی ہوئے او پاویں جنت وچوں آن والا ہوئے او پاویں انہوں نسب کرن والے حضرت ابراہیم تے حضرت اسماعیل ہون انہوں نسب کرن والے پاویں آخری نبی جناب محمد ہون صلی اللہ علیہ وسلم او نفع نقصان دا مالک نہیں ہو سکدا تے اور کوئی پتھر نفع نقصان دا مالک اوے توجہ کرو سنیو بھابیو نظر تے عمر دے منن والے ہو اگر عمر نو مان دیو تے عقیدہ بھی عمر والا پڑھو اے کئی بندے نا ہاتھ دے اندر پتھر پا لیندے نے ناگ پا لیندے نے کہندے نے جی جدوں دا پتھر پایا خیر ہو گئی ہے کاروبار چل پیا ہے میں کہنا وا اے میرے ہاتھ دے اندر پتھر پایا ہوئے اے ویکھو نا پتھر پائے تے میں ہاتھ دے نو اتار کے ٹیبل تے رکھ دیتا ہے اے کئی سال ایتھے پیا رہے اے اپنی جگہ تو حرکت نہیں کر
سکدا تیری قسمت کیویں بدل سکدا ہے او جڑا پتھر حرکت نہیں کر سکدا تیری زندگی دے اندر چنگے دن کیویں لے آ سکدے تیری زندگی دے اندر برکتاں کیویں لے آ سکدے خیر دا مالک اللہ ہے برکتاں دین والا اللہ ہے اس واسطے حضرت عمر نے عقیدہ دسیے تے عقیدت دسیے کہ جو نبی پاک نے کیتا ہے وہ کوئی کرنا ہے اور کچھ نہیں ہو کرنا اللہ کو اکبر اللہ اور حضرت عمر دا عقیدہ بھی معیاری نظر آندا ہے اللہ کو اکبر اللہ اور چلو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے عمر دی زبان چیک کر لئیے جدو بندہ کسے دا ایمان چیک کر لیندے اسلام چیک کر لیندے او دا دین چیک کر لیندے او دا علم چیک کر لیندے او دا عقیدہ چیک کر لیندہ ہے تے پھر بندہ او دا اخلاق ویندے او دی زبان ویندہ ہے اے زبان دا کی ویندے اے کئی بندے کہندے نے فلاں بندہ یار انجل تے بڑا چنگے پر او دی زبان نہیں چنگی اونڈ تے بڑا چنگا ہے پر زبان نہیں چنگی لیکن صدقے جاواں عمر تو میرے پیغمبر فرمان دے نے رحمت کائنات نے فرمایا میرا عمر عظیم انسان ہے دی زبان تے دل تے اللہ نے حق جاری کر دیتا ہے عمر دی زبان جدوں بول دیئے حق بول دیئے عمر دے دل دے اندر جو ہے وہ کوئی زبان تے وے اللہ اکبر اللہ دی دلیل کی آگے نبی پاک علیہ السلام دے کول عمر آئے نے محبوب جی دل کر دے اے مقام ابراہیم تے دو رکعتاں ادا کر لئیے میرے پیغمبر فرماتے نے عمر ہلے تک آسمانہ تو اس والے کو وحی نہیں آئی اللہ اکبر اللہ زمین تے حضرت عمر پاک نے مشورہ دیتا ہے آسمان نہ تو اللہ تعالی قرآن پاک نازل کر دیتا فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى سونےو مقام ابراہیم نو جائے نماز بنا لو اور جڑا بندہ حج کرن واسطے جاندے عمرہ کرن واسطے جاندے مقام ابراہیم تے دو رکعتاں پڑھ دے تے عمر دی زبان دی صداقت یاد آ جاندی ہے عمر دی رب دی نظر دے اندر عزت یاد آ جاندی ہے زمین تے جڑا مشورہ عمر دا آسمانہ تے ہو فیصلہ عرشاں والے رب دا اللہ کو اکبر اللہ اے ناب دے لوگو بدر دے قیدیاں دی واری آئی ہے تے میرے پیغمبر نے صحابہ کو مشورہ لے ابو بکر تیرا کی مشورہ ہے انہاں نو جناب قتل کر دینا چاہیے یا فدیہ لے کے چھڑ دینا چاہیے تے حضرت عمر نبی پاک نے فرمایا میری امت دا نرم دل ویکھنا ہے تے ابو بکر ویکھ لو تے دین دے معاملے دے اندر کسے نو سخت ویکھنا ہے تے میرا عمر ویکھ لو حضرت ابو بکر کہندے نے سونے ہو فدیہ لے کے نانو ریا کر دیتا جائے عمر تو دسنا تیرا کی مشورہ ہے تے میرے پیغمبر دے عمر کہندے نے سونے ہو میرا رشتہ دار میرے حوالے کر دیو ابو بکر دا رشتہ دار او دے حوالے کر دیو جدے رشتہ دار نے او اپنے ہتھاں نال بدر دے قیدیاں نو قتل کر دین جڑا مشورہ زمین تے عمر نے دیتا ہے او کو مشورہ آسمانہ تو اللہ نے قرآن بنا کے نازل کر دیتا ہے عمر دل تے بھی قاقت زبان تے بھی آگ اما عائشہ تے الزام لگیا نبی پاک نے مختلف صحابہ کو گلاں پوچھیاں نے آخر میرے پیغمبر دیاں نظراں حضرت فاروق اعظم تے آ کے ٹک گئیاں نے آپ فرماتے ہیں عمر یار تو دسنا تیرا عائشہ دے بارے کی خیال ہے محبوب جی تسی دسو نا عائشہ نال نکاح آپ کیتا جے یا رب دے حکم نال کیتا جے عمر نکاح تے اللہ دے حکم نال کیتا ہے فرمایا سونےو پھر میرا کہنا ہے سبحانک غازا بختان واہ عمر میں تیری غیرت تو صدقے جاواں میں تیری جرت تو صدقے جاواں رہندی دنیا تک آن والے نبی پاک دی امتیاں نوں دس دتے ماواں دی عزت دا دفاع کیویں کریدا ہے ماواں دی عزت دے محافظ کیویں بنیدا ہے حضرت عمر کہندے نے سونیو میرا کہنا ہے اما عائشہ پاک نے اے مشورہ زمین تے حضرت عمر نے دتا ہے آسمان والے رب نے آسمان نہ تو قرآن نے پاک نازل کر دیتے فرمایا فَلَوْلَا اِذْ سَمِعْتُمْ قُلْتُمْ مَا يَكُونُ
یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم۔ فرمایا سونیو جو عمر کہہ رہے ہیں او کوئی میں رب دا فیصلے ایشا پاک امی ایشا پاک تسی بھی بولنا اما ایشا پاک اما ایشا پاک اما ایشا پاک میں کہنا وا کائنات دے لوگوں اج دا رافضی حضرت عمر کو اس سے واسطے سڑ دے اما ایشا دا دفاع عمر نے کیتا ہے تے رحم دی دنیا تک آن والے ماں دے بیٹیاں نو ماں دا دفاع کرن دا طریقہ دسے اور اختلاف کوئی نہیں عمر نال اختلاف ہوئی ہے عمر اپنی ماں دے حق دے اندر بولے اج بھی جنہ لوگاں نو جناب تنگ کیتا جا رہے ہیں انہاں دا جرم وی کوئی ہے او ام عائشہ دا دفاع کر دے نے حضرت فاروق اعظم تے صاحب محمد دا دفاع اللہ دی قسم دنیا دی کوئی رکاوٹ ساڈا راستہ نہیں روک سکتی جینا ہے تے صحاب محمد دی نوکری کے اندر جینا ہے مرنا ہے تے انہاں دی نوکری کردیاں مرنا ہے۔ اللہ اکبر حضرت عمر نے مشورہ دیتے اللہ نے آسمانہ تو قرآن پاک نازل کر دیتے میں حضرت عمر دی رائے دا ذکر کرام بات لمبی ہو جائے گی یہ عمر دا محل میں کیے اللہ اکبر تے محل بڑا آلہ ہے نبی پاک فرماتے ہیں میں جنت میں کی تے جنت اندر ابو طلحہ دی بیوی رمیسہ دا محل ویکھیا میں جنت میں کی تے کسے دے چلن دیاں آوازاں سنیاں میں پوچھیا کون چلدا پے دسیا گیا سنیا تواڈا بلال چل رہا زمین تے او دے قدماں دی آہٹ جنت اندر سنائی دے رہی ہے پھر نبی پاک نے فرمایا میں ایک محل ویکھیا اے سونے دا محل اللہ اکبر تے مینوں بڑا سونا لگیا میں پوچھیا محل کیتے مینوں دسیا گیا سونےو اے تواڈے عمر دا محل میرے آقا نے فرمایا میں کہیا میں ویکھاں تے صحیح میرے عمر دا محل کڈا سونا ہے ادھر ویکھیا جے فیصلہ بادیو اللہ دی قسم طالب علم ایک گل سمجھانا چاہندے پوری تقریر دا نچوڑ جے کائنات دے لوگوں اسی رب نو نہیں ویکھیا میرے پیغمبر نے کہا تے اسی رب نو من لیا اسی فرشتیاں نو نہیں ویکھیا میرے پیغمبر نے کہا تے اسی فرشتیاں نو من لیا اسی نبیاں نو نہیں ویکھیا میرے پیغمبر نے نبیاں تے ایمان لے آن دا دسیا اسی نبیاں تے ایمان لے آندے اسی قبر تے عذاب نہیں ویکھے نبی پاک نے دسے نے اسی من لیا اسی جہنم نہیں ویکھی نبی پاک نے دسیا اسی من لیا اسی جنت نہیں ویکھی نبی پاک نے فرمایا اسی من لیا جویں نبی پاک دی ایک ایک بات تے یقین ہے ایویں نبی پاک دے فرمان تے بھی یقین ہے آپ نے فرمایا میں جنت ویکھی تے جنت دے اندر عمر دا محل ویکھیا عمر ویکھے عمر دا محل ویکھیا جنت دے اندر اللہ اور جویں نماز مننے نبی پاک دی زبان وچوں نکلی جویں نماز مرودا مننے نبی پاک دی زبان چوں نکلیا جویں دین مننے نبی پاک دی زبان وچوں نکلیا ایویں عمر نو وی من عمر دا محل نبی پاک نے جنت وچ ویکھیا ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں داخل ہویا تے ویکھیا ایک عورت بیٹھی ہے عمر دے مال دے اندر اللہ اکبر میری نظر پئی ہے تے آپ فرماتے ہیں عمر یار مینوں تیری غیرت یاد آ گئی عمر مینوں تیری غیرت یاد آگی غیرت یاد آگی اللہ اکبر صدقے جاواں کائنات دے لوگو اللہ دی قسم عمر دی غیرت میرے پیغمبر نو بھی پتہ ہے عمر دا خیال نبی پاک نہیں کر دینے جڑا نبی پاک دے عمر دا خیال نہیں کر دو دن وڈا بے ایمان کوئی نہیں اللہ نبی پاک دے عمر رو پے تے رو کر کے کہندے محبوب جی عمر بھلا تواڈے کولوں غیرت کرے گا اللہ اکبر تے حضرت عمر دا مخال کائنات ٹائم ہو گئے شادی نماز دا ورنہ ذکر عمر چھڑے اللہ دی قسم رات مک دے عمر دی عظمت دی داستان نہ مکے آئیے حضرت عمر دی اللہ خدانو دی خلافت دی ایک چھوٹی جی جھلکی شہادت دی جھلکی وکھا کے تے بات ختم کرا اللہ اکبر میرے پیغمبر دے بعد حضرت ابو بکر خلیفہ بنے نے 2 سال
خلافت کی دیت جان لگیا سیدنا فاروق اعظم نو خلیفہ نامزد کر گئے نے امیر المؤمنین بڑھا کے چلے گئے نے تے لوگ کہندے نے ابو بکر عمر بڑے سخت نے تے بڑا سخت فیصلہ کر کے چلے جے حضرت ابو بکر فرماندے نے ساتھیوں پریشان نہ ہو عمر تے جدوں خلافت دا بوجھ پے گا عمر آپ ہی نرم ہو جائے گا اللہ دی قسم حضرت عمر نے خلافت دے معاملہ سنبھالے نے تے اللہ دے سامنے آپ چوکے سرے بازار تے سرے مجمع دے اندر کہندے نے اللہ عمر سخت ہے عمر نو نرم کر دے اللہ عمر سخت ہے عمر نو نرم کر دے پھر ہویا بھی انجے عمر ایڈے کو نرم ہوئے نے کائنات دے لوگوں مدینے دے اندر لوگ رابطہ نو اپنے کرام دے اندر سکون نال ستے ہوندے سن تے عمر رابطہ نو اٹھ کے اللہ تے کے رویا کر دے سن عمر رابطہ نو اٹھ کے اپنی رعایت دی پہرے داری کریا کر دے سن اپنی رعایت دا خیال رکھیا کر دے سن اللہ کو اکبر حضرت فرو دعا کرو اللہ میرے ملک نو ان دے حکمران عطا کر دے اللہ میرے ملک نو ایسے حکمران عطا کر دے جنہ دے دلان دے اندر رعایت دا درد ہوئے جنہ دے دلان دے اندر رعایت دا احساس ہوئے اللہ کو اکبر آئے روز ٹیکس لگا کے غریب دی جان کٹی جا رہی ہے غریب دے کپڑے اتارن دی کوشش کی جا رہی ہے غریب دا جینا تنگ کیتا جا رہی ہے امیران دیاں تے جناب مافیاں دیاں بدماشیاں تے یاشیاں اونجی چل دیاں پیاں نے غریب کدی رکشہ وے کے اپنے جناب گھر دا بل پردا پیا ہے کدی اپنیاں بچیاں دیاں جناب اے زیورات اتار کے بجلی دا بل پردا پیا ہے کوئی موٹر سائیکل ویچ کے اپنی بجلی دا بل پردا پہ حالات ایڈے تنگ ہو گئے نے اتنی مہنگائی کر دیتی گئی ہے چاپیاں بنان والیاں نو لکھ لکھ روپیہ بل آندا پیا ہے اے فروٹ ویچن والیاں نو 60 ہزار بل آندا او جڑا 30,000 کمائے تے بل 60,000 آئے اس بیچارے نے خودکشی نہیں کرنی تے اور کیا اللہ دا واسطہ جے حکمرانو اللہ کول ڈر جو قیامت والے دے رب دی بارگاہ دے اندر پیش ہونے حضرت عمر دی گل ہوندی پئی فرمایا کرتے سن اے نہر فرات دے کنارے کو کتے دا بچہ بھی پیاسا مر گیا تے عمر رب دی بارگاہ دے اندر کیڑا منہ لے کے جائے گا اللہ اکبر ایڈا سونا دور خلافت گزری ہے راتی لوگ آرام نال سوندے سن حضرت فاروق اعظم انہاں دی خبر کریا کردے سن اگر میں واقعہ شروع کر لواں وقت بڑا درکار ہے آؤ شہادت دی گل کریے اج یکم محرم الحرام اللہ اکبر اس دن حضرت عمر اس دنیا تو چلے گئے نے تے امداد کیے ایک دن بیٹھیاں اللہ دے سامنے ہاتھ چک لینے تے کہندے نے اللہ ارزقنی شہادتن فی سبیلی کا وجعل موتی فی بلد رسولی کا اللہ موت دے دے تے شہادت دے دے اللہ موت دیں تے شہادت دیں یا اللہ شہادت بھی چاہی دیئے تے تیرے نبی دے شہر مدینے دے اندر چاہی دیئے اللہ اکبر اللہ انج کہہ لو حضرت عمر دی اللہ تعالیٰ نو مینو تنوں دس رہنے ایک تڑپ دے رہنے دلاں وچ خوب احمد دا خزانہ ہونا چاہیدا اچھی کو سبحان اللہ تھک گئے ہوتے شہادت ادھار کر لینے پھر بیان کر لیں کس طرح نعرے مار دے ہو اتوا دلاں وچ ہوں بے احمد دا خزانہ ہونا چاہیدا زبان تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا دلاں وچ ہوں بے احمد دا خزانہ ہونا چاہیدا جدوں وقت نزا کو
مدینے دی فضاؤں میں جدوں وقت نزاغوں میں مدینے دی فضاؤں میں اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا نبی پاک دے عمر نے دعا کی دیئے اللہ نے دعا ایسی قبول کی دیئے صدقے جاواں عمر دا بولنا حق عمر دی زبان چو نکلی دعا رحمت کائنات علیہ السلام دے پروانے دی دعا اللہ نے ایسی قبول یہ جو ہونی شاکدہ مدینہ ہوئے یہ مدینے دے شہادت دی موت نہ ہوتے جنگ لگنی نہ ہوتے لڑائی ہونی اللہ اکبر اللہ تو پھر حضرت عمر نے شہادت دی موت منگی اللہ دی رحمت دینا اللہ دی رحمت تے یقین ہونا چاہیے ہے دعا اس امید نال منگو کہ رب دی ذات تے پورا یقین ہوئے میں نے یاد آئے حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ شالکوٹ پیدا ہوئے تعلیم حاصل کی تھی مدینہ یونیورسٹی گئے اوتھے علم سکھیا پھر واپس آ گئے اوتھے گئے اللہ اکبر اللہ سید عبد المجید ندیم شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے فجر دی نماز پڑھی ہے تے نماز پڑھ کے نا علامہ صاحب کہنے لگے شاہ جی چلو بقیع دے قبرستان چلیے چل دے نا کہ جگہ تے حضرت علامہ احسان اللہ ظہیر رحمت اللہ علیہ ہاتھ چک لے دعا منگن لگ گئے فرماندے نے مینوں اس دن تے نہیں پتہ لگیا احسان اللہ نے رب کو کی منگی ہے لیکن جدو بمب دھماکہ لاہور ہویا اللہ اکبر اللہ جنازہ مسجد نبوی دے اندر ہویا اور تدفین بقیع دے قبرستان ہوئی تے میں سمجھ گیا علامہ نے ایتے کھڑے ہو کے جڑی دعا منگی سی اللہ کو جگہ منگی سی اللہ اکبر اللہ رب کو دعا منگی جائے تے صدقے دل نال پورے یقین نال منگی جائے حضرت فاروق اعظم نے دعا منگی ہے اللہ نے قبول فرما لی اے جناب 27 یا 28 ذوالحج دا دن تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے پیارے عمر کائنات دے لوگوں فجر دی نماز پڑھان واسطے آئے نے حضرت عمر دا طریقہ مبارک نالے مسجد نبوی دے اندر داخل ہوندے نالے صفاں درست کردے آندے نالے اگے بڑھتے آندے صفاں درست کیتیاں نے تے مصلی تے پہنچ گئے نے ایک دشمن جدا نام ابو لولو فروز مجوسی اے جناب ممبر دے پیچھے چھپے آئے انہیں جناب زہر دی پان لگائیے اللہ اکبر اللہ اپنے تیار نو حضرت عمر تے حملہ آور ہونا چاہتا ہے کائنات دے لوگوں بز دلو بندہ ہوندہ ہے جڑا کنڈ پچھوں وار کر دے منافق بندہ ہوندہ ہے جڑا چھپ کے وار کر دے بز دل بندہ کنڈ پچھوں وار کر دے منافق بندہ بندے دی کنڈ پچھوں وار کر دے بہادر بندہ سامنے گل کر دے منافقت تو بچیا کرو کسی کے اندر کو غلطی نظر آئے تو کہہ دیا کرو حضرت جی تواڈے اندر فلاں غلطی ہے اصلاح کر لو. اے بدل بندیاں دا کم ہے چھپ کے وار کرنا, اے منافق بندیاں دا کم ہے چھپ کے وار کرنا. اللہ اکبر. اللہ حضرت عمر دا سامنا تے کوئی نہیں کر سکیا, حضرت عمر لڑ تے کوئی نہیں سکیا. اس بے ایمان نے حملہ کیتا ہے, زیر ناف کھنجر مارے ہے, پے در پے وار کیتے نے. حضرت عمر زخمی ہو گئے نے, زخمی ہوئے نے تے زمین تے گر جاندے نے. واہ عمر, اللہ دی قسم میں عمر نو ہر معاملے دے اندر معیار تے پورا اتردا ویکھنا. جویں عمر دا اسلام معیاری, جویں عمر دا کائنات دے لوگ دین معیاری, جویں عمر دا ایمان معیاری, جویں عمر دی زبان معیاری, جویں عمر دا علم معیاری, جویں عمر دا محال معیاری. اللہ دی قسم ایویں عمر دی نماز بھی معیاری. عمر زخمی ہو گئے نے, زمین تے ڈگ گئے نے, اپنے زخم دا دکھ نہیں سمجھیا بلکہ نماز دی تکلیف محسوس کیتی ہے. کتے صحابہ دی نماز نہ دائے, حضرت عبد الرحمن نو اینی کر کے مسلح تے کھڑا کر دیتا, جلدی نہ حضرت عمر نے نماز پڑھائی ہے. حضرت عمر دے گستاخ تے جناب زخمی کرنے والا انہیں اپنے آپ تے خود عملہ کیتا ہے, جہنم واصل ہو گئی ہے. اللہ اکبر. اللہ کائنات دے لوگ حضرت عمر پوچھ دینے میرے تے عملہ
آور ہونے والا کون؟ دسیاں کیا مجوسی؟ کہنے کہ اللہ شکر ہے تیرا میرے تے عملہ آور ہونے والا کوئی مسلمان کلمہ پڑھن والا نہیں. اٹھایا گیا ہے کار لیاندہ گیا ہے اینی کر کے دودھ پلایا گیا زخمہ درا نکل گئی ہے دوائی پلائی گئی ہے زخمہ درا نکل گئی ہے. حضرت عمر سمجھ گیا لگ دے دنیا تو جان دا وقت آ گئی ہے. حضرت عمر نے اپنے بیٹے عبداللہ نو بلائے فرماندے نے پتر میری آخری خواہش ہے ایک گل مننا جا اما عائشہ رضی اللہ تعالیٰ کو دکڑ جانا میرا جا کے سلام عرض کرنا تے درخواست کرنا. عمر نے بھیجیے اماں جی جتے نبی پاک دفن نے جتے حضرت ابو بکر دفن نے میں انہاں دے قدماں دے اندر دفن ہونا چاہنا وا. اللہ اکبر. عبداللہ گئے نے جا کے دروازے تے دستک دیتی اجازت لے کے اندر داخل ہوئے نے فرماندے نے میں ویکھیے تے اما عائشہ روندیاں پیاں نے. کیوں نہ روندیاں؟ اج اسلام دا وقار دنیا تو جا رہی ہے. کیوں نہ روندیاں؟ اج اسلام دی بہار دنیا تو جا رہی ہے. کون نہ روندیاں؟ اج میرے پیغمبر دی مراد اس دنیا تو جا رہے نے. اللہ دے انتخاب اس دنیا تو جا رہے نے. حضرت علی دے دماد اس دنیا تو جا رہے نے. میرے محمد دے سسر پاک اس دنیا تو جا رہے نے. وقت دے امیر المومنین دنیا تو جا رہے نے. ثابت تو بڑی گل ہے حضرت امی عائشہ دی عزت دا دفاع کرنے والے عمر دنیا تو جا رہے نے. اللہ اکبر. جا کے سلام کیے پیغام دیتا ہے تے اماں جی رو کر کے کہندیاں نے عبداللہ بیٹا ایک جگہ تے میں اپنے واسطے رکھی سی لیکن عمر دا پیغام آئے اور عمر دا او میرے تے احسان وی ہے تے احسان مند بندے اپنے محسناں نو بھولیا نہیں کر دے. اپنے محسناں نو بھولیا نہیں کر دے. احسان فراموش نہیں ہویا کر دے. اللہ اکبر. چھوٹی جی گل تو اپنے محسناں دا احسان بھول جانے. ایک چھوٹی جی بات تو زندگی تے سابقہ معاملات بھول جانے. محسناں دی قدر کریا کر. حضرت عائشہ فرماتی ہیں جگہ میں عمر دے نام وقف کر دیتی ہیں آ کے پیغام دیتا ہے تے حضرت عمر اٹھ کے بہ جاندے نے اللہ دا شکریہ ادا کردے نے. فرماندے نے بیٹا عبداللہ جدوں میں دنیا تو چلا جاواں میری چار پہلے جا کے این کر کے اما عائشہ دے حجرے دے سامنے رکھ لینا. اگر اماں جی اجازت دین تے مینوں دفن کر دینا ورنہ بقی قبرستان دے اندر دفن کر دینا. اللہ اکبر. حضرت عمر دی چار پائی پئی ہوئی ہے. حضرت عبداللہ بن عباس فرماندے نے ایک بندہ آئے جا کے نے میری کو جناب موڈے تے کونی لے آ کے اپنی رکھ دیتی ہے بول کر کے کہندا ہے عمر تو دنیا تو چلا گئے مینوں یقین ہے میرا رب تینوں تیرے ساتھیاں نال ملا دے گا کیونکہ میں نبی پاک دی زبان وچ سنیے عمر تے ابو بکر تے میں فلان جگہ تے گئے فلان جگہ تو میں ابو بکر تے عمر آئے اللہ فلان جگہ تے میں تے ابو بکر تے نکلے جویں دنیا تے کٹھے رہ جے میں اللہ تعالی نے تانوں قبراں دے اندر وی کٹھیاں کر دیتا ہے تے اوتھے کٹھیاں کیتے ایں بارے نبی پاک نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے حجرے تو لے کے میرے منبر تک میرے منبر تو لے کے میرے حجرے تک جتنی جگہ ہے اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا. حضرت عمر اس دنیا دے اندر کائنات دے لوگ عزت نال جیے نے اج نبی پاک دے قریب آرام کرتے پینے تے عزت والی اللہ نے قبر بھی عطا کر چھڑی ہے. میں شروع دے اندر ایک گل کیتی سی عمر نو جس معیار نال وی ویکھیں گا تینوں عمر ہر معیار تے پورے اتر دے نظر آن گے. مینوں دسو کھاں اس پوری دنیا دے اندر اس جگہ نالوں کو اچھی جگہ ہو سکتی ہے؟ عمر دنیا تے دین لے کے آیا تے معیاری اسلام لے کے آیا تے معیاری علم لے کے آیا تے معیاری ایمان اپنایا تے معیاری زبان معیاری تے اللہ تعالیٰ نے شہادت دی موت دیتی تے مسجد نبی دے اندر قبر دی جگہ دیتی تے محمد پاک دے روضے دے اندر. اللہ اکبر. اللہ ایماندار نہ دسو اے دے نال ود کے ہور کو عظمت ہو سکتی ہے؟ ایسی ہستی دے بارے جڑا بندہ جڑا بھی وہ اپنے آپ نو اہل حدیث کہوائے وہ اپنے آپ نو اہل سنت کہوائے وہ اپنے آپ نو اہل تشیع کہوائے وہ کسی بھی مسلک نال تعلق رکھ دے
وہ حضرت عمر دے بارے برے خیال رکھتے ایماندار ہو سکتا؟ بولو ایماندار نہیں ہو سکتا، کدی بھی ایماندار نہیں ہو سکتا۔ مومن ہوئی بندہ ہے جدے دل کے اندر صحابہ دے بارے بغض نہیں، نفرت نہیں۔ صحابہ معیار میں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ۔ اللہ نے انہاں دے معیار نو لوگاں انہاں دے ایمان نو لوگاں واسطے معیار بڑھا دیتا۔ آئیے قدر کیجئے عمر دا، احترام کیجئے عمر دا، عزت کیجئے عمر دی۔ اللہ تعالیٰ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے۔ حضرت فاروق اعظم رضی اللہ عنہ دی سیرت نو اپنان دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو اپنا دین، ایمان، اسلام اپنی زبان نو کتاب و سنت دے مطابق گزارن دی توفیق عطا فرمائے۔ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔